کی آنکھ سے دیکھو کملی والے آئے ہیں، کیا تو کملی والے آئے ہیں، لبڑا کے باتوں کے لہرا کیا تو کملی والے آئے ہیں، نبی جی کملی والے آئے ہیں، نبی جی کملی والے آئے ہیں، کھیتیاں فضائیں یہ ہر دل کی آنکھ سے دیکھو کملی والے آئے ہیں، والی بات نے کیا تو کملی والے آئے ہیں، آگے جگہ بنا کے لہرا کیا تو کملی والے آئے ہیں، کیا تو کملی والے آئے ہیں، نبی جی کملی والے آئے ہیں، نبی جی کملی والے آئے، نوری محفل ہے، رحمتوں کے سائے ہیں، ہر دل کی آنکھ سے دیکھو کملی والے آئے ہیں، نبی جی کملی والے آئے ہیں، نبی جی کملی والے آئے ہیں، چلا کملی والے آئے ہیں، نبی جی کملی والے آئے ہیں، مسلمان بھائی امام الانبیاء دے آمد تے خوشی کون کرے گا؟ آن والا جنہ دے بھل آیا ہے، یا آن والا کنہ دے بھل آیا ہے، توجہ کرنا مسلمانوں، خالق کائنات نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، اللہ نے فرمایا شک نہ کریا جے میں مومناں دے ساتھ کیتا ہے تے مومناں دے وچ اپنا یار کلیا ہے، مومناں دے بل بولو اپنا بولو مومناں دے بل اپنا یار بھیجیا، بس 4 جز پیش کر کے پھر میلاد پیش کر لیا، فرمایا کہ شک نہ کریا جے کہ میں مومنہ تے احسان کیتے، بعد کچھ لوگوں نے شارٹ کٹ ترجمہ کیتے، لیکن اللہ فرما رہے کہ لقد شک نہ کریا جے، کیا بات کیا کہ شک نہ کریا جے، اچھا آخیا کہ نو شک نہ کریا، سبحان اللہ کیا بات، یہ آخیے بھی کافران و آخیے کہ کافران تے آیت دا اطلاق ہی نہیں، کافر مندہ ہی نہیں، کافر واسطے حکم ہی نہیں، اور یاد رکھنا قرآن جتے قد اور لقد آئے گا وہ دے پچھے عظمت مصطفیٰ ہوئے گی، اور میں شک نہ کریا جے کافر مندہ ہی نہیں تے ایمان والا شک کردہ ہی نہیں، شک کردہ ہی نہیں، یہ پھر آخیا کہ نو شک نہ کرے، سبحان اللہ میرا دھیان کرو، کافر مندہ ہی نہیں ایمان والا شک کردہ نہیں، انہاں پا بندہ لبنا ہے جنہوں آکھے، کیا بات ہے، کافر تے اطلاق نہیں ہے اس آیت دا تے مومن شک کردہ نہیں، یہ پھر آکھیا کہ نو بھی شک نہ کری، آپ اور بندہ لبنا بھی وہ بندہ کیڑا ہے، نہ نہیں لینا کہ محفل پاکاں دی ہے، پاک محفل تے پاکاں دی محفل تے آن والے بھی پاک، آن والے بھی بولو کافر نہیں ماندے، مومن شک نہیں کرتا، آکھیا کہ نو نہ نہیں لینا تے تسی سمجھ جانا ہے، تسی اپنے آپ سمجھ جانا ہے، لقد فرما شک نہ کریا جے
کنہاں نو آکھے اگے کیے من اللہ سبحان اللہ اگے کیے لقد من اللہ فرمایا شک نہ کریا جی من اللہ او اللہ نو من والو سبحان اللہ نہیں سمجھے سبحان اللہ من اللہ او صرف اللہ نو من والو شک نہ کریا جی کافر تے حکم ہی نہیں ایمان والا شک کرتا ہی نہیں کون نے من اللہ اللہ نو منن والے بس اللہ ہی اللہ نہ نبی نہ غوث نہ ولی نہ قطب نہ بدال کچھ نہیں بس اللہ ہی اللہ کافر منتا نہیں ایمان والا شک کرتا نہیں ایک آکھیا کنو ہے من اللہ او اللہ نو منن والے ہو فرمایا علل مومنین فرمایا اینا دے ایمان تے شک نہ کری کتنا دے ایمان تے فرمایا از واسا فی ہم رسولہ وہ جنہ دے بیچ میرا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جشن عید میلاد النبی تاجدار ختم نبوت ماشاءاللہ جی ماشاءاللہ بہت اچھا سبحان اللہ میں شک نہ کرنا کنہ دے اللہ فرمایا کہ من اللہ اللہ من نہ لیو تے اللہ المومنین اونا دے ایمان تے جنہ دے وچ کملی والا آیا ہے بولو بولو جنہ دے وچ کملی والا محبوب آیا میرے نبی نے فرمایا کہ میں پاک پشتہ دے پاک رحمہ دے اندر منتقل ہندہ فرمایا اپنے بابا دی پشت میں تشریف لے کے آئے فرمایا پاک رحمہ دے اندر منتقل ہندہ فرما اپنی اممہ آمنہ دے شکم دے اندر تشریف لے کے آیا نہیں انہوں نے کلمہ ہی نہیں سے پڑھیا اللہ نے پہلے فرمایا تو شک نہ کری سبحان اللہ سبحان اللہ شک نہ کری اللہ المومنین انہوں نے ایمان پر شک نہ کری کنہ دے میرے نبی دے بابا دے باپ دین مصطفیٰ دے شک نہ کرو رات یاد رکھنا ہر نبی بڑی شان والا ہے سبحان اللہ سبحان اللہ ہر نبی بڑے مقام والا بڑی عظمت والا نبی ہے ہر نبی دی بڑی شان انہاں دے ماپیاں دی بڑی شان حضرات عیسیٰ روح اللہ دی اماں دی بڑی شان موسیٰ کریم اللہ دے والدین دی بڑی شان حضرات یوسف علیہ السلام دے والدین دی بڑی شان حضرت ابراہیم خلیل اللہ دے والد دی بڑی شان آدم تا عیسیٰ ہر نبی دے ماں باپ بڑی شان والے حضرات اس ماں دی عظمت کا کون اندازہ کر سکتے اس باپ دی عظمت کا کون اندازہ کر سکتے جنہیں نبیان دے تاجدار محمد کو پیدا کرتا تھا کیا بات ہے ماشاءاللہ فرمایا المومنین فرمایا دے ایمان تے شک نہ کری جنہ دے وچ کملی والا محبوب تشریف لے کے حضرات بس اسی بات کا فرق ہے لوگاں نے شاید اللہ ساتھیاں دا فرق ہے جی حضرات اللہ ساتھیاں دا فرق نہیں وہ میرے نبی دے ماں باپ کو ایمان والا نہیں مان دے سنی ہوئے جو نبی دے بابا نو بھی ایمان والا مان دے نبی دی اماں نو بھی ایمان والا مان دے سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ اچھا ایک درجہ ہو گیا دوسرا درجہ ایک جنہ دے وچ آئے وہ بھی ایمان والے تے جڑے کملی والے دے وچ آئے وہ بھی ایمان والے سبحان اللہ جنہ دے ول آئے وہ والدین رسول تے جڑے کملی والے دے وچ آئے وہ اولاد رسول سبحان اللہ تیسرا درجہ جنہ دے وچ آئے وہ بھی بڑی شان والے جڑے رسول اللہ دے وچ آئے وہ بڑی شان والے تے جڑے کملی والے دے ول آئے وہ بھی بڑی شان والے کون حضور دے یاد سے آتا سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ صحابہ بھی شان والے آل رسول بھی شان والے اگر کوئی بندہ صرف رافضیت کو خوش کرنے واسطے اہل بیت کا ذکر کرے غلط ہے اگر کوئی صحابہ کا ذکر کرے صرف خارجیت کو راضی کرنے واسطے تو بھی حق نہیں ہے حق دے وہ بندہ ہے جڑا اصحاب رسول آل رسول کا ذکر اس نیت کرے اللہ کا رسول راضی ہو جاوے وہ بندہ حق دے سبحان اللہ سبحان اللہ اور یاد رکھنا کسی ایک صحابی دا انکار کفر ہے
بندہ در اسلام تو خارج ہے، وہ ایک صحابی دے بارے میں شک کرے اور اگر کوئی آل رسول تے شک کرے وہ بھی بندہ در اسلام تو خارج ہے۔ ایمان والا ہوئے حضرات جڑا حضور کی ہر نسبت پر پیار کرنے والا ہے۔ سبحان اللہ۔ اچھا پہلے لوگ پہلا درجہ کیے جنہاں دے وچ کملی والے آئے، سبحان اللہ۔ دوسرے کون جڑے رسول اللہ دے وچ آئے، تیسرے ہو جڑے حضور دے ول آئے، تے چوتھے تانوں دس دیئے کہ وخا دیئے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بولو وہ چوتھے کون نے جنہاں دے ول کملی والے محبوب آئے، وہ آپ بیٹھے نے سرکار دا ملاد منانا، ماشاءاللہ۔ جنہاں دے ول آج بھی میرے محبوب آندے نے حضرات، جنہاں دے وچ آئے وہ بھی شان والے، جنہاں کملی والے دے وچ آئے وہ بھی شان والے، جنہاں حضور دے ول آئے وہ بھی شان والے، جنہاں دے ول آئے وہ بھی شان والے۔ سبحان اللہ۔ وہ بھی بولو وہ بھی مسلمانوں شان والے، امام الانبیاء علیہ السلام نال پیار کرنے والے، احمد نہیں مسلمانوں جگہ جگہ تے میلادیاں محفلاں سجا کے اور امام الانبیاء دے مسلمان نغمے الاپ دے نے کادے واسطے مسلمانوں تو خوشی کرتے نبی ساڈے ول آیا ہے، بولو نبی ساڈے ول آیا ہے۔ ہر امام الانبیاء دا غلام ہاتھ جوڑ کے اندر سونیا کدی آوا غریباں دے محلے یا رسول اللہ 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 جتھے ہوندا اے غریباں دا گزارا یا رسول اللہ کدی آوا غریباں دے محلے یا رسول اللہ۔ مسلمان بھائی امام الانبیاء دا غلام حضور نال پیار کرنے والا مومن بندہ کون ہے مسلمانوں جڑا امام الانبیاء نال پیار کرے، حضور نو مننے تے اپنے ورگا نہ مننے، حضور نو مننے تے بے مثل و بے مثال منن والا ہوے، امام الانبیاء نو سارے افضل تے اعلی منن والا ہوے، ہوے مسلمانوں بندہ ایمان والا۔ اور یاد رکھنا مسلمان بھائیو آج سنت و جماعت دے لوگوں نے جنہاں دا عقیدہ صدیق اکبر ورگا ہے، سبحان اللہ۔ جنہاں دا عقیدہ عمر فاروق ورگا ہے۔ اسی منیا گناہگار ضرور ہاں پر ساڈا عقیدہ او جڑا عثمان غنی، منیا گناہگار ضرور ہاں پر ساڈا عقیدہ او اے جڑا عقیدہ حیدر کرار دا ہے، جڑا عقیدہ بولو حیدر یہ نہیں کہ کوئی خطابت دے جوش اندر گل کر گیا میں قرآن پیش کرنا۔ اللہ نے فرمایا بَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ، فرمایا میرے یار کو انج منو جو یار دے غلامہ نے منیا، جی میں بولو حضور دے غلامہ نے منیا، فرمایا انج منو۔ حضرات اسے ایک شاپی دا بھی عقیدہ نہیں کہ نبی پاک ہمارے جیسے، اسے ایک شاپی دا بھی عقیدہ نہیں کہ نبی کو دیوار کے پیچھے کا علم نہیں ہے۔ حضرات اسے ایک شاپی دا بھی عقیدہ نہیں معاذ اللہ نبی مر کر مٹی میں مل گیا۔ حضرات سرکار دے غلامہ دا بلکہ مسلمانوں پر علی دے تاجدار نے کمال کر دیا، آپ نے فرمایا تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، یا کوئی تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ،
چشم عالم سے چھپ جانے والے میرے چشم عالم سے چھپ جانے دوبارہ مسلمان بھائی توجہ فرمانا امام الانبیاء علیہ السلام کے غلام حضور نال پیار کرنے والے حضور نال محبت کرنے والے حضور نال عشق کرنے والے کسی بھی امام الانبیاء کے غلام دا عقیدہ ہے ہی نبی ساڑھے ورگاوے ہر غلام کا عقیدہ ہے ساڑھے نبی ساریاں تو اونچی شان والے نے ساڑھے نبی ساریاں تو افضل جالا نے اور مسلمان بھائی توجہ فرمانا مومن بننے واسطے کوئی بہت بڑا امیر کبیر آدمی ہونا ضروری نہیں کوئی بہت بڑا مسلمان بھائی ہو زمینہ جائیداد دولت ہونا ضروری نہیں مومن بننے واسطے کی ضروری ہے مسلمان ہو اپنی غلامی سرکار کی غلامی دا پٹا اپنے گھر وچ پایا ہوئے امام الانبیاء نال پیار کرنے والا ہوئے بھاوے مسلمان بھائی ہو وہ بلال حبشی کیوں نہ ہوئے بھاوے مسلمان بھائی ممتاز قادری کیوں نہ ہوئے بھاوے علم الدین غازی کیوں نہ ہوئے مسلمان ہو علم الدین غازی ہے مسلمانوں نہ قرآن تک بھی نہیں سی پڑھیا پر مسلمانوں پر جو علم الدین کا جنازہ اٹھایا گیا ہے نا دیکھو تو علم الدین کا مقام کیے جنہوں امام الانبیاء قبر کے اندر خود ملان واسطے آیا ہے بڑے بڑے علماء فضلات بڑے بڑے شانہ والے بلکہ کلندر لاہوری علامہ اقبال نے بھی کہنا پہ گیا اسی تے انجی رہ گئے باری ترخانہ دا منڈا لے گئے کیا بات راجی دے قدمان سجد جمن معلوم ہے کائنات در عزتوں نو ملے گی جدہ عقیدہ ممتاز قادری ورگا ہے بے شک زندہ آپ دیکھو نا علامہ خادم صاحب رضوی کو جاندہ سی اسے نہیں سی پتا ممتاز قادری نے کوئی جاندہ سی معلوم ہے کائنات عزتوں نے ملے گی جڑا اپنا آپ امام الانبیاء تے قربان کرنے والا ہو حضور تے بولو قربان حضرات بلال میں کوئی مقام نہیں سی جدو تک غلام ہوتا سی کوئی نہیں سی جاندہ اچھا بلال ہے ادھر بھی نوکر سی ہے ادھر بھی نوکر ہے سبحان اللہ سبحان اللہ جدو تک نوکر ہوتا سی کوئی نہیں سی جاندہ جو نوکر امام الانبیاء دا بنیا سبحان اللہ خادم امام الانبیاء دا بنیا آج بھی مسلمان لوگ بڑی تعظیم نال محبت نال بلال کا نام لیندے نے مسلمانوں تو بلال کام نے مصطفیٰ دے وچ آیا امام الانبیاء دا غلام بنیا میرے نبی نے فرمایا بلال ذرا کعبے دی چھت تے چڑھ جا اج کافراں نوں پتہ لگ جائے نبی پاک دے منن والیاں دا مقام کی بن جاندا ہے امام الانبیاء دے منن والیاں دا مقام کی بن جاندا ہے تو مسلمان بھائی جناب سیدنا بلال حبشی کعبے دی چھت تے کھڑے ہو گئے نے میرے نبی نے فرمایا بلال ذرا کعبے دی چھت تے کھڑے ہو کے اذان پڑھ بلال کدی سجے ویندے نے کدی کھبے ویکھدے نے کدی بلال اگے ویندے نے کدی بلال پیچھے ویندے نے میرے نبی نے فرمایا آ بلال سجے کھبے کے پیچھے کی وینا ہے اج کیتی یا رسول اللہ آقا کے میں جتھے بھی کھلو کے اذان پڑھدا سا آقا میرا منہ کعبے وال ہوندا سی اج کعبے دی چھت تے کھڑا ہو کے خیال کردا آقا میں منہ کڑے پاسے کراؤ میرے نبی نے فرمایا بلال اج تینوں فریاں دے جدھر تیرا دل کردا ہے ادھر منہ کر کے اذان پڑھ دے ادھر منہ کر کے اذان پڑھ دے تو مسلمان بھائی جناب بلال حبشی نے ہاتھ جوڑ لینے ہاتھ جوڑ کر کیتی یا رسول اللہ اگر میری رائے لیندے ہو آقا پھر بلال کا کیتا ہے ان نظر الہ وجہ رسول اللہ سویا تیرا دل کردا بھی تیرے چہرے ال منہ کر کے میں اذان پڑھ دیواں آقا تیرے چہرے ال منہ کر کے میں اذان پڑھ دیواں تو مسلمان بھائی جناب بلال حبشی نے سب مسلمان امام الانبیاء دے چہرے پاک وال منہ کر کے دنیا والوں نوں سبق دے دیتا کائنات والوں نوں سبق دے دیتا جناب بلال جذبات دے ترجمانے پیر باہو دی زبان دے اندر کر لینے ہو جناب بلال حبشی نے امام الانبیاء دے چہرے پاک وال منہ کیتا منہ کر کے گیا دے سونیا اے تن میرا یار چشے تن
میرا یار چشم जिंदाबाद मैं के जना माशाल्लाह माशाल्लाह क्या बात मोमन बंदा कौन है? मोमन होवे जेड़ा इमाम अल-अंबिया नाल अंदरों प्यार करने वाला है। जिन्ना दे वल नबी आए ओ भी शान वाले ते जेड़े हुजूर दे वल आए ओ भी शान वाले, जेड़े हुजूर दे विच आए ओ भी शान वाले, ते जिन्ना दे विच कमली वाला आया मेरे नबी दे बाबा भी शान वाले, मेरे नबी दी अम्मा आमिना भी शान वाले। जिन्ना दे वल नबी आवे ओ सदीके अकबर बन गए, उमरे फारूक बन गए, उस्माने गनी बन गए, हैदरे करार बन गए, बिलाले हबशी बन गए। जिन्ना दे वल नबी आवे मुसलमानों ओ दादा अली हजवेरी बन गए, ख्वाजा अजमेरी बन गए, कौसे दे ताजदार बन गए, ओ ख्वाजा गुलाम फरीद बन गए मुसलमानों। जिन्ना दे वल नबी आवे, जिन्ना दे वल नबी आवे ओ ते बड़ी शान वाले, ते जिन्ना दे विच आवे जिन्ना दे बोलो जिन्ना दे विच नबी आवे मेरे नबी दे बाबा भी शान वाले, मेरे नबी दी अम्मा भी शान वाले। हजूर दे बाबा जान फरमांदे ने जदों हुजूर दे नूर दा मैं अमीन बनया ना, जदों मेरे विच कमली वाले महबूब दा नूर आया मेरी पुश्त अंदर, फरमाया मैं बड़े बड़े मौजज़ात दा ज़हूर देखिया। हजूर दे बाबा ना शिकार दा बड़ा शौक सी। आप फरमाते जदों नूरे मुस्तफा दा मैं अमीन नहीं सी बनया ना, जब मैनू जंगल च जाके जानवर लभणे पैंदे, पर जदों मैं सोने दे नूर दा अमीन बनया, फरमाया फिर मैं जंगल विच शिकार खेडन जाना, फरमाया मैनू जानवर लभणे नहीं सी पैंदे, बल्कि जानवर मैनू आके लभदे सन ते मेरा तवाफ करदे सन। हज़रात उन्हां लोकां नालों अरब दे जानवर नहीं चंगे नबी दे बाप का हया करन, नबी दी अम्मा दा हया करन। सिर्फ जानवर ही नहीं दरख्त भी हया करते ने, पत्थर भी हया करते ने,
حضور دے والدین دا مسلمانوں ذرہ ذرہ حیا کر دے حضور دی اماں جان فرما دیا پئیاں نے جنہ گلیاں وچوں میں لنگ دی سو جنہ بازاراں وچوں لنگ دی سو فرما جنہ درختاں کو لنگ دی سو ہر پاسوں مینوں آوازاں آندیاں سی کہ سونا نبی سونی سونی شان والا آ گیا سونا نبی سونی سونی شان والا میرا بیٹا میرے شکم کے اندر تشریف فرمائے فرما میں بڑے بڑے معجزات ظہور ویکھ رہی ہوں آپ فرما دیا پئیاں نے میں جنہ پتھراں تے قدم رکھنی ہوں فرما پتھر بھی موم ہو جاندے نے فرما جنہ پتھراں تے رکھنیاں قدم فرما نرم ہو جاندے نے حضور دی اماں جان فرما دیا نے میں بڑی حیران ہوں کہ پتھر بانو کی ہو گیا وے پتھر بول کے آندے نے بی بی آمینہ اگے جدوں یونی سے کلی یونی سے اور رب دا محبوب تیرے نال آ جاتا ہے رب دا محبوب تیرے نال آ جاتا ہے مسلمانوں میں نبی دی اماں جان فرما دیا نے میرا بیٹا میرے شکم کے اندر تشریف فرمائے میں بڑے بڑے معجزات دا ظہور ویکھ رہی ہوں فرمایا دن میں کو تو پانی لین واسطے گئی فرما رسی میرے کول فرما ڈول میرے کول فرما رسی بنی ڈول دے نال ڈول چھٹیا میں کو دے اندر کو دا پانی بول پیا نی بی بی آمینہ ڈول پار کر لے میں آپ ہی پار آن واسطے تیار ہوں پھر نبی دی اماں جان کو دے پانی دی بولن دی وجہ تو حیران ہو گئیاں نے مسلمان بھائیو پھر نبی دی اماں جان جو حیران ہوئیاں نے کو دا پانی بول کے کہندا نہیں بی بی آمینہ تو میرے بولن دی وجہ تو حیران کے ہو گئی ہے مسلمانوں میں نبی دی اماں جان نے فرمایا کیا پانی آؤ اگے بھی تے پانی لینا دی سو تو میرے کدیے میں دیا گلا نہیں کیتی آؤ تو میرے کدیے میں دا کلام نہیں کیتا مسلمان کا یہ توجہ فرمانا خدا پانی بول کے کہتا نہیں بی بی آمینہ اگے جدو یونی سے کلی یونی سے ہن رب دا ماہی تیرے نال آ جانا رب دا حبیب تیرے نال تشریف لے کے آندا ہے مسلمانوں توجہ فرمانا میرے نبی دی اماں جان فرما دیا نے میرا بیٹا میرے شکم دے اندر تشریف فرمائے اور فرما دیا میں بڑے بڑے معجزات دا ظہور ویکھ رہی ہوں حضور دی اماں جان فرما دیا نے ایک دن میں گھر دے سیل وچ لیٹی ہوں آپ فرما دیا میں کی ویکھ رہی ہوں آسماناں تے چھوٹے چھوٹے پرندے نازل ہوئے نے او چھوٹے چھوٹے پرندے اپنے چونچاں دے نال میرے گھر دے اندر موتیاں دا چھڑکاؤ کر دے نے موتیاں دا بکھیرا کر دے بہنے حضور دی اماں جان آپ نے فرمایا پرندیو کیسے موتی تسی میرے گھر وچ پھیلا رہے ہو کیسے موتیاں دا چھڑکاؤ کر دے ہو پرندے بول کے کہندے نے بی بی آمینہ جڑے سی تیرے موتی گھر وچ پھیلا رہے ہو نی بی بی آمینہ اے تے موتی کچھ بھی نہیں نی تو اس پتر دی ماں بن گئی ہے جڑا اللہ دے خزانیاں دا مالک بن گیا اللہ دے خزانیاں دا مالک بن گیا مسلمانوں توجہ فرمانا میں اپنے نبی دا ملاد بیان کردا پیا ہوں جویں میرے نبی بے مثل و بے مثال نے حضور دا ملاد بھی بے مثل و بے مثال ہے توجہ کرنا مسلمانوں حضور دی اماں جان فرما دیا نے پھر چھوٹے چھوٹے پرندے آ کے میرے گھر دے بنیریاں تے بیٹھ جاندے نے کدی اڑ کے سجے بنیرے تے آندے کدی اڑ کے کھبے بنیرے تے آندے نے حضور دی اماں جان فرما دیا نے وہ چھوٹے چھوٹے پرندے اپنے چونچا ہلا کے اپنیاں بولیاں بول دے نے مسلمانوں میرا اپنا ویدان ہے بی بی آمینہ دے بنیرے تے بہن والے چھوٹے چھوٹے پرندے اپنیاں بولیاں بول کے کی اندے ہونے نے وہ پرندے ہی کہندے ہونے نے کہ اج آمد محبوب خدا سبحان اللہ سبحان اللہ
پہیاں نے پھر میرے پتر دے ولادت واسادت دا وقت قریب آ گیا میرے بیٹے دے آپ فرما دیا پہیاں نے کسی دائی دا انتظام کوئی نہیں کسی عورت دا انتظام کوئی نہیں کسی بی بی دا انتظام کوئی نہیں مسلمانوں دا توجہ فرمانا ادھر پیارے جبریل امین نے رب بارگاہ جنت کی رب العالمین آج تیرے محبوب دے بلاد دا ویل ہے یا اللہ تیرے محبوب دے آنگیاں کڑیاں نے مولا تیرے یا اللہ کسی دائی دا انتظام کوئی نہیں یا اللہ کسی بی بی دا انتظام کوئی نہیں یا اللہ کسی عورت دا انتظام کوئی نہیں توجہ فرمانا راجہ پر دے مسلمانوں توجہ کرنا میرے نبی دی ولادت باسادت دا وقت دے دائیہ دا انتظام کوئی نہیں جبریل نے رضی دی یا اللہ کی کرا رب نے فرما جبریل میں رب پوری کائنات میری شان ان اللہ علا کل شیء قدیر میں جو جاواں مرضی کر سکنا رب نے فرما جبریل میں جاواں دے آمنہ دے بوئے تے دانیاں دیا لینا لا دیا پر میں نہیں چاہتا جبریل نے ہاتھ بند کر دی تھی مولا کی جانائے رب نے فرما جبریل میں جانا کہ آن والا نبی بھی پاکے آن والا نبی بھی پاکے جنہوں چنگا لگے جملہ حد چکیا کہ سبحان اللہ توجہ کرنا مسلمانوں اللہ نے فرما جبریل میں نہیں جانا یا اللہ تو کی جانا میں رب نے فرما جبریل میں جانا کہ آن والا نبی بھی پاکے آن والا نبی بھی پاکے دائیاں بھی پاکے آن والا نبی بھی پاکے تے دائیاں بھی پاک ہونیاں چاہیے دائیاں بھی میرے نبی دی تے دائیاں دی مثال کوئی نہیں تے کچھ سونے دی مثال کیویں ہو سکے یا اللہ کی کرا رب نے فرما جبریل اما حوا نو میرا پیغام دے آسیہ مریم حاجرہ نو میرا پیغام دے آنکھوں نے بیبیوں جلدی کرو آج رب دے محبوب دے ملاد دا ویلائے تسی تائیاں بن کے جان حضرات جس کملی والے محبوب دیا دائیاں نبیاں دیا بیبیاں تے ماما ہونا بولو سبحان اللہ میرے نبی دے تے دائیاں دی مثال کوئی نہیں تے کوئی سونے دی مثال کی ایویں رل دین لوکی تیرے نال سونیاں ایویں رل دین لوکی تیرے نال سونیاں یا کوئی ایویں رل دین لوکی تیرے نال سونیاں تینوں رب نے بنایا بے مثال سونیاں ایویں رل دین لوکی تو بیبیاں میرے نبی دے گھر آئیاں اماں جان کو حضور دی اماں فرما دیا نے مینوں پیاس لگی میں پانی منگیا فرمایا شربت آ گیا میں پی رہی ہاں فرمایا شربت شہد نالوں مٹھا تے دودھ نالوں چٹا آپ فرما دیا میں پی رہی ہاں میں نے کچھ بھی پتہ نہ لگیا فرمایا کچھ بھی محسوس نہ ہویا خارج منی نور فرمایا میرے بدن چو نور خارج ہوا میرے بدن چو حضور دماغ فرما دیا میرا سارا گھر میرے پتر دے مکھ دے چانن نال جگمگ کرنا تسی لیٹا لا جو کتے دی گیا میں کہ حضور دی اماں پوچھ حضور دی اماں کو پوچھ آپ فرما دیا نے سارا گھر روشن فرمایا صرف کاری نہیں فرمایا میں جدر نظر دوڑانی ہاں فرما ہر چیز روشن ہر چیز
روشن ہے حضرات یہ تے میرے نبی دے مکھ دا چانن ہے یہ حضور دے آپ فرما دیا میں گھر چ بہ کے نا تے شام دے محل ویکھ رہی شام دے محل ویکھ رہی ہیں فرما گھر بہ کے مالی نہیں گلی بازار ویکھ رہی ہیں فرما گلی بازار نہیں حضور دی اماں فرماندیاں نے میں انہاں گلیاں بازاراں چ جڑے اونٹ لنگ دے نے انہاں دیاں قطاراں وی ویکھ رہی ہیں سبحان اللہ سبحان اللہ قطاراں ہی نہیں فرما انہاں اونٹاں دے گلاں وچ جڑیاں گانیاں نے فرمایا میں آمنہ اپنے گھر وچ بیٹھ کے انہاں گانیاں دے موتی گرنی کائنات کے نبی پیدا ہوئے کائنات روشن ہو گئی جو ملا جمع جڑا کہ میں نبی کو جو خدا دی قسم راجن پور دی گلیاں چ بھی نہیں میرے نبی ورگا کائنات وچ بولو کوئی ہے میرے نبی کائنات دے اندر آئے تے بہاراں آ گئی سبحان اللہ حضور دے میلاد تو پہلے کائنات کا کوئی نقشہ اور تھی حضرات میرے نبی دے میلاد دی وجہ تھا ماں پیو نشانہ مل گئی سبحان اللہ سبحان اللہ وہ ماں کو جنہاں لوگی جا کے منڈیاں چ بیچتے سن اللہ لیکن جدو میرے نبی دا میلاد ہویا وے حضور تشریف لے کے آئے میرے نبی نے فرما غلاموں ماں پیو بیچن واسطے نہیں یا رسول اللہ کا دے واسطے میرے نبی نے فرمایا انہاں نوں بٹھا کے پیار نال تکو گے اللہ مقبول حج دا ثواب دے گا سبحان اللہ سبحان اللہ حضرات ہر اس باپ کے ماں نوں میلاد نہیں کرنا چاہیے جدے صدقے ماں دے باپ نوں نشانہ ملیاں کیا بات کیا بے شک رات بیٹیاں دی کوئی عزت نہیں سی زندہ در گور کر دیندے سن میرے نبی آئے نے تیاں نوں شانہ مل گئی سبحان اللہ تیاں نوں مقام مل گیا تے کیا آج ہر دھی نوں میلاد دی خوشی نہیں کرنی چاہیے کرنی چاہیے رات مزدور دی کوئی ویلیو نہیں سی میرے نبی آئے حضور نے فرمایا القاسم حبیب اللہ حضور نے فرمایا تسی مزدور نو ایویں نہ جانو مزدور پتہ ہے کون ہے یہ رب دا بیلی سبحان اللہ حضرات میلاد مصطفیٰ دی وجہ تو صرف انسان ہی نہیں جو میرے نبی دا میلاد ہویا انساناں دی قدر نہیں لوگ تے جانوراں نال بھی پیار کرنے لگ پے سبحان اللہ سبحان اللہ حضرات کائنات کے ذرے ذرے نے حضور دے میلاد کی خوشی منائی ایک کوئی پٹیا کون ابلیس اور 4 مقام تے پٹیا کتنے مقام تے 4 مقام تے پٹیا تے سر پاڑا تے دے رویا ایک باری اودو جدو اللہ نے فرمایا آدم نو سجدہ کرو تو نہ کیتا فرمایا نکل جائے دوسری مرتبہ اودو فرمایا چل جنت چوں نکل جا جنت چوں نکل جا جنت جب ایک بندہ دیس کے پردیس کام کرن جائے اگر بندہ انہاں دے روح کے مطابق رہے شاید بھی کام کرتا رہے کیوں نہیں اگر رول دے خلاف چلے گا تے کی کرنے گے ملک چوں بار کر جو کٹ دینے سامان بھی نال دے دینے سامان بھی وہاں آپ بھائی چل گھڑ میں جو باہر نکل آدھا گیس والا چولہا بھی چوک آپ اس طرح بھی چوک بھئی دیکھو نا کوئی بندہ سعودیہ جڑے ہوئے امریکہ جڑے ہوئے جاپان جڑے ہوئے سمجھ رہا نا بات میں اگر وہ تے رول دے مخلاف کام کرے تو آدھے بھئی ساڑھے ملک چو نکل باہر تو جڑا سامان اپنا بسترا بھی چوکتے گیس والا چولہا بھی چوکتے سرانا بھی چوکتے سارا لوٹا بسترا چوکتے لے جا اپنے ملک کے اندر خبردار ساڑھے کے ملک سے بڑھیا تو جدو شیطان نے کٹیا جنت چو یا اللہ جاواں فرمایا چل یا اللہ جاواں فرمایا تو نہیں سامان بھی لے کے چل سامان لے کے پھر گئے تیسرا مقام اودو جدو سورت فاتحہ نازل ہوئی بڑا پیٹیا اور چوتھا مقام اودوں جدو سونے دا میلاد ہویا
شیطان پہاڑاں چ سر دے دے کے روے پٹے شیطان دے شتونگڑے آگے نے آگے پوچھتے نے استاد جی کی ہویا آندہ کہ وہ آگیا کہ کون جی اگے او آگیا وہ دسو تو صحیح کون اگے او آگیا جی کون آگیا رب دا محبوب آگیا رب دا محبوب آگیا اچھا ایک حدیث پاک میں یاد آگئے اچھا اس میں مالک فرمانے سے مدینے تو باہر بیٹھے ہیں ایک بڑھا جب بابا حضور کو لایا آپ کو سبحان اللہ سبحان اللہ تے حضور علیہ السلام کو آیا نا تے سلام کیتا سرکار دی بارگاہ چ تو آن والا انسان نہیں سی ہے وہ جن سی کون سی جن سی تے آیا تے سرکار نے فرمایا تو جنہ دے کیڑے قبیلے چ ہیں اچھا حضور نے نہیں آکھیا کہ یار تو جن نے انسان ہے کہ نہیں میرے نبی جان دے تھے سبحان اللہ بولو فرمایا دس تو کیڑے جنہ دے قبیلے چ ہیں آندہ جی میرا نام ہے حام کی نام ہے جن کے کہنا میرا نام حام ہے آندہ جی میرے ابے دا نام ہیم ہے میرے دادے دا نام لکیر سے میرے پردادے دا نام ابلیس ہے اللہ شیطان کے اندر جن کے کہنا جی میرا پردادا ہے وہ میں شیطان دا پڑپوتا ہوا حضور نے فرمایا اچھا پھر میرے کو کیویں عرض کی یا رسول اللہ میں بڑے بڑے نبیاں دی بارگاہ چڑھیا تے سونیا ہن میں ایک تے پیغام لے کے آیا ہاں کہ عیسیٰ روح اللہ علیہ السلام نے فرمایا سی کہ اگر تیرا سرکار دی بارگاہ چ پہنچ جاویں تو تے سلام آکھی آمنا دلا سبحان اللہ سبحان اللہ حضور نے میرا سلام آکھی حضور ایک تے سلام لے لو دوسرا کلمہ پڑھاؤ تے اپنا غلام کیوں بناؤ سبحان اللہ سبحان اللہ کیا بات میں نو شیطان ابلیس لعنت تیرے تے تیرا پڑپوتا بھی تیرے مذہب تے نہیں رہا تیرا پڑپوتا بھی تیرے مذہب تے یار شیطان دا پڑپوتا ہو کے غلام مصطفیٰ ہوئے تے بندہ کلمہ پڑھنے والا بھی ہوئے تے نبی دے نام دے کھان والا بھی ہوئے ممبر بھی نبی دا ہوئے تے قرآن تے حدیث پڑھ کے بھی کہ نبی نہیں جانتا ہی کچھ نہیں تے تیرے کلمہ پڑھن دا کی فائدہ اللہ اکبر اللہ تیرے نال تو ہو چنگا اور انسان اشرف المخلوقات جو ہو کے نبی دی حدیث پڑھ کے آکھے نبی کو علم غیب نہیں ہے نبی دے منبر تے بیٹھ کے آکھے نبی کو علم غیب نہیں ہے حضرات یہ صحابہ دا عقیدہ نہیں ہے صحابہ دا عقیدہ ہے کہ میرے نبی جان دے نے اللہ دی عطا دا سبحان اللہ جان دے بر بات دور نکل دے گی شیطان بڑا رویا بڑا پٹیا شتونگڑے آگے استاد جی ہویا کیوں نہ کہ جناب وہ آگے تے سارے آکھن لگے شتونگڑے استاد جی چبلی نکلے ہو شتونگڑے کہنے لگے کہ جناب کوئی حال نہیں کوئی نہیں جناب موسیٰ دی قوم نے ادھر لاتا فلان دی قوم نے ادھر لاتا فلان دی قوم نے ادھر لاتا استاد جی فکر نہ کرو محمد صلی اللہ علیہ وسلم دی قوم نے بھی سجے کھبے لا دیں گے انہیں آکھیا ہوئے آن والا نہ تے موسیٰ ہے آن والا نہ عیسیٰ ہے آن والا تے موسیٰ دا بھی نبی ہے عیسیٰ دا بھی نبی ہے آن والا تے اوے جڑا نبیاں دا نبی ہے سبحان اللہ سبحان اللہ یا نبیاں دا بولو نبی ہے فرمائے آن والا تے بھی بڑی شان تے اے دے غلامہ دی بھی بڑی شان فرما اے دے غلامہ دی کوالٹی ہوئے گی او مرنا تے مر جان گے پر دامن مصطفیٰ نہیں چھڑو سبحان اللہ دامن مصطفیٰ چھوڑن والے دیکھو نا ممتاز قادری حضرات اس دور دا غازی ممتاز حسین قادری حضرات نہ نوکری دی پرواہ نہ خود باپ دی پرواہ نہ ماں دی پرواہ نہ پیسے دی پرواہ نہ بہن بھراواں دی پرواہ نہ خاندان دی پرواہ غازی دی وجہ کی موسیٰ کے مولوی پتہ نہیں لا یومنو احدکم حتی دون حب الیہ من والدہ وولدہ الناس اجمعین فرمایا کہ حضور دا فرمان ہے انہی دیر تک بندہ مومن نہیں ہو سکتا جب تک ہر شے تو ود کے حسین دے نانے نال پیار نہ کرے غلامی رسول میں موت بھی قبول ہے غلامی رسول میں موت بھی قبول حضرات مومن ہو نہیں جدے چلے تے ناب معاملات بڑے بڑے ہون مومن ہوئے
جدے سینے چ عشق مصطفیٰ دی محبت ٹھاٹھا مار دے عشق مصطفیٰ دی محبت ٹھاٹھا مار دے برادرات حضور دے ولادت تے ہر شے نے خوشی منائی ایک صرف ابلیس پٹیا ایسے وقت بریلی دے تاجدار نے مسلمانوں خوب ترجمانی فرمائی آپ نے فرمایا نثار تیری چہل پہل پہ ہزاروں عید ربیع الاول نثار تیری چہل پہل پہ ہزاروں عید ربیع الاول نثار تیری چہل پہل پہ ہزاروں عید ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں تمہارے مسلمان بھائی امام الانبیاء نے ملاد ہو گیا مسلمانوں امام الانبیاء تشریف لے کے دنیا کے آ گئے نے پھر مختلف دائیاں نے امام الانبیاء دودھ پلایا مسلمانوں پھر وہ دائی ادانا حلیمہ سعدیہ امام الانبیاء جو لہن واسطے مسلمانوں آئیاں نے سیدہ حلیمہ سعدیہ نے مسلمانوں نبی پاک دے آگے آستانے دستک دیتی ہے مسلمانوں دروازہ کھلیا دروازہ کھلیا میرے نبی کی اماں جان نے پوچھا نیون والی بی بی تو کون ہے تیرا نام کی ہے توجہ کرنا مسلمانوں بی بی حلیمہ سعدیہ نے بی بی آمنہ میں دائیاں تے بڑی دوروں آئیاں نہیں بی بی میں دائیاں تے بڑی دوروں آئیاں تے سکیاں دا گھر سن کے سکیاں دا گھر سن کے آئیاں نی بی بی میں بچہ لین واسطے آئیاں مسلمانوں میں نبی دی اماں جان نے فرمانی بی بی نی تیرا نام اگر حلیمہ سعدیہ ہے تے جلدی اندر لنگ آؤ مینوں بھی بڑے دنوں تو تیرے نام دیا خواباں آ رہیاں سن تیرے نام دیا خواباں آ رہیاں سن مسلمانوں حلیمہ سعدیہ نے امام الانبیاء نو جا کے ویکھیا حضور دے بدوہا دا مکھڑا ویکھیا تے تاجدار گولڈا دی روح بدل وچ آ گئی حلیمہ سعدیہ حضور ول ویکھیا نے اس صورت نو میں چکے سینے دے نال لایا خواجہ غلام فرید رحمت اللہ دی روح وجد وچ آ گئی حلیمہ نے حضور نو سینے دے نال لایا دلا کے پتہ کیا دیا نے اللہ سائیں تے کو بناون دے اللہ سائیں دے کو بناون دے صدقے اللہ سائیں دے کو بناون دے صدقے اللہ سائیں دے کو بناون دے صدقے میں صدقے تیرے مکھ دکھاواں تو صدقے میں صدقے تیرے مکھ دکھاواں تو صدقے دوبارہ مسلمان بھائیو سیدہ حلیمہ سعدیہ فرماندیاں نے حضور دی اماں جان پوچھدیاں نے بی بی حلیمہ 10 میرے لال نو پالن دے پیسے کنے لویں گی عرض کیتی نہیں بی بی جان پیسے دیویں تے پاویں نہ دیویں پر بی بی جان ایک گل یاد رکھنا حلیمہ سعدیہ اس بوئے تے مر تے سکتی ہے پر ایڈا سونا لال چھڑ کے جا نہیں سکتا ایڈا سونا لال چھوڑ کے
جا نہیں سکتے حلیمہ سعدیہ فرماندے میں حضور نو لے کے تو اپنے گھر وال چلی ہیں فرما جنہ گلیاں چو لنگنیاں راواں چو لنگنیاں رستے مینوں مبارکاں دیندے نے رستے مینوں مبارکاں دیندے نے تو سیدہ حلیمہ سعدیہ فرماتی میں نے حضور ایک دیوار کے سائڈ پر لے کے بیٹھی آپ فرماندیاں نے میں کی ویکھیا دیوار ڈگن لگی ہے میں فٹافٹ اپنے لال نو چایا تے سائڈ تے ہو گئیاں آواز آئی دیوار وچوں نی بی بی کی سمجھنی ہے میں ڈگن لگیاں نی میں ڈگن نہیں لگی بلکہ میں تے چک کے تیرے لال نو سلامی دے تیرے لال نو سلامی دے لگی حضرات حلیمہ سعدیہ فرماندیاں نے میں درخت دے کولے تو گئی نا تے تھلے بیٹھی ہیں تے درخت دیاں شاخاں چکیاں ہاں کیا بات شاخاں چکیاں نے انہاں نے پہلے نبی پاک دے ہاتھ چومے پھر نبی پاک دے قدمین شریفین چومے نے حلیمہ سعدیہ فرماندیاں میں بڑی حیران ہوں وہ درختوں توانوں کی ہو گیا تے درخت پتہ کی بول کے آنے نے نی حلیمہ سعدیہ نی تیرا پلایا میں تو رب دے حبیب نو ساڑھے کول لے کے آ گئی ہے تے درخت دے پتیاں جو میرا اپنا بیدان ہے یہ آواز آتی ہوئے گی مل گئے مصطفیٰ اور کیا چاہیے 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 اب مل گئے اپنے لالو اپنے قبیلے وال لے کے چل دیاں جا رہی ہوں سیدہ حلیمہ سعدیہ فرماندیاں نے میرا ایک جنگل دے وچوں گزر ہویا وے ایک ایسی تھان تو میرا گزر ہویا حلیمہ فرماندیاں پئیاں نے میں کی دیکھ رہی ہوں سامنے تو 40 بندے نکلے نے سامنے تو 40 بندے نکلے نے ہیں کون نے نصرانی ہیں کون نے نصرانی نے انہاں 40 بندیاں کو تلواراں نے ایک بندہ نکل کے اگے آیا آکھن لگا نی بی بی اپنے ذرا اس بچے دا چہرہ تے منو وخا جدو حلیمہ سعدیہ نے امام الانبیاء دے مسلمانوں فتوحات مکڑے تو مسلمانوں نے کپڑا ہٹایا ہوئے تے توجہ کرنا مسلمانوں نصرانی بندہ اپنے ساتھیاں نو آکھن لگا تلوارا کر لو اے اوئی بچہ وے جدے سر تے ختم نبوت دا تاج سجے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ ماشاءاللہ ماشاءاللہ او نصرانی ہو کے من گیا اے یو بچہ وے جڑا نبیاں دا تاجدار بن کے آیا اے یو نبی جڑا خاتم النبیین بن کے آیا وے
اے سارے نبیاں دا سردار بن کے آخری نبی ہے توجہ کرنا او نصرانی ہو کے من گیا نصرانی ہو کے من گیا ایک کلمہ پڑھ کے آندے نے نہیں جی نبی کے بعد اگر کوئی نبی آئے تو نبی کی نبوت میں فرق نہیں پڑتا معاذ اللہ اللہ اکبر اللہ اکبر میں نے جو تو حضور دا ملاد منایا ہونا تینوں پتہ ہوندہ سرکار نے شانہ کی حضور دی عظمتہ کی نے بس آخری بات ہے حضور دیا عظمتہ کی نے یہ مساجد فرمودے 40 دے 40 بندے تلواراں کڑ لیاں نے تے جدوں میرے قریب آئے نے حلیمہ فرماندیاں نے میں ڈر گئی میرے دلوں آواز نکلی میں قربان سونیا تیرے میں سونیا تیرے تے قربان حلیمہ فرمانیہ میں حضور دے مکھ تو نقاب لایا ہے میرے نبی دی اکھ مبارک نو انج حرکت ہوئی ہے آسمان تو اگ نازل ہوئی 40 دے 40 بندے جل کے راک ہو گئے حضرات میرا کملی والا محبوب اپنی اکھ مبارک میں برکت کرے تے اگ آ سکتی ہے تے قیامت والے دن جو سونا اپنی اکھ مبارک اٹھاوے تے سونا امت کیوں نہیں بخشوا سکتا کیا بات ماشاءاللہ ماشاءاللہ حضرات اسی کیوں نہ سرکار دے ملاد منائی آج کسی دا کمونڈا دیا جو چھڑا کے لے آئے نا تو لوگ آنے بھئی تو ساڑھے تے بڑا کرم کیتا ہے ساڑھے تے بڑی مہربانی کیتی ہے اسی بھی تیرے نوکر ساڑھی اولاد بھی تیری نوکر تے جڑا منڈا جے چھڑا کے لے آوے تے او دی تے نوکری کرنا ہے جنہیں جنم سے چھڑانا ہے اس کملی والے محبوب نے جنم تو آزادی لے کے دینی ہے او دی نوکری کر دنیا چے بھی موجہ نے قبر چے بھی موجہ نے تے حشر چے بھی موجہ لگے او دی نوکری کرنی تے پھر دیکھنا علامہ خادم حسین رضوی رحمت اللہ سبحان اللہ حضرات جن جنازے کے اندر لکھا لوگ شامل ہوئے تے عام بندے نہیں جن جنازے چے سید بھی آئے وہ سید تے ایک ہی بڑا ہے جن جنازے تے لکھا سید آئے ہون لکھا عامل دین آئے ہون جن جنازے دے اندر حضرات لکھا قرآن دے حافظ آئے ہون جن جنازے دے اندر لکھا تے کروڑا امام الانبیاء دے غلام آئے ہون آج بھی میرے بابا جی کیا بات آج بھی میرے بابا جی کیا بات کیا برم حضرات وہ نصرانی ہو کے من گئے نے ایک کلمہ پڑھ کے آندے نے حضرات اللہ ساتھیں دا فرق نہیں ہے نہ گلہ میں فرق ہے یہاں دے نبی کے بعد وہ نبی آجے نبی کے نبوت میں فرق نہیں پڑتا حضرات میرے نبی تو بعد کوئی نبی نہیں حضور تو بعد بولو کوئی نبی نہیں میرے نبی آخری رسول بن کے آئے نے تو حضور نبی کریم علیہ السلام حضرات کو جو فرمانا امام الانبیاء علیہ السلام حلیمہ سعدیہ فرمانیہ نے جدو میں اپنے لالوں اپنے قبیلے کو لے کے گئیاں فرمایا میں کی ویڑیاں گلیاں بازار بھرے ہوئے نے قبیلے دے لوگ اکٹھے نے آپ بڑیاں حیران ہو گیا نہیں انہاں نوں کیویں پتہ لگ گیا کس طرح خبر ہو گئی انہاں آکھ لگے نہیں حلیمہ اسی اپنے کم کرنیاں ساں کم کردے ساں تے آوازہ بلند ہویا نہیں جلدی کرو اپنے کم کار چھوڑو تے جلدی جلدی میرے یار دا استقبال کرنے واسطے کٹھے ہو جاؤ حلیمہ رب دا یار لے کے آئی حلیمہ رب دا یار لے کے آئی حلیمہ سعدیہ فرمانیہ نے میری سہیلیاں ساریاں جڑی میرے نال دی دائیاں سن بڑی حیران میں کہ حلیمہ اتنا خوبصورت بچہ کتھوں لے کے آئی ہے فرما حلیمہ دے اون نال تیرے رنگ بدل گئے نے
آپ نے فرمایا رنگ بدلن کیوں نہ میری چولی وچ او آیا جڑا بے رنگیاں نو رنگ لاؤن والا ہے سبحان اللہ سبحان اللہ بے رنگیاں نو رنگ لاؤن والا رنگ لاؤن والا ہے تو میری دعا ہے کہ جس طرح سونیا تو حلیمہ دی کلی نو پاک لائے نا آج جننے دیوانے آگے بیٹھ کے تیرے میلاد دی محفل سے مولا انہاں دے رزق چ برکتاں دے مولا انہاں دے کاروبار چ برکتاں دے یا اللہ میلاد مصطفیٰ دا صدقہ ملک پاکستان تے رحم فرما جی میں حلیمہ دی کلی نو آگے پاک لائے انہاں دے گھراں نو بھی پاک لا تے خواجہ غلام فرید رحمۃ اللہ تعالی آپ بھی حضور کی بارگاہ جلد و مروج کر دینے اندے نے سانول موڑ مہار سانول موڑ مہار سانول موڑ مہار اکھو سانول موڑ مہار حضور دے کرم کرن چ کوئی دیر صرف تواڈے میرے بلان چ دیر ہو سکتی سانول موڑ مہار سانول موڑ مہار من من تعبیر بناوا عامل تھی تعویذ لکھاوا سچ سچ جو سانول موڑ مہار سانول موڑ مہار سانول موڑ قبولی تے گھڑیاں ناک لو سانول موڑ مہار سانول موڑ مہار سانول موڑ مہار سانول موڑ مہار خواجہ صاحب کی فرماتے ہیں ولا میرے ڈولا کراں بیٹھی زار ولا میرے ڈولا کراں بیٹھی زار حکیمہ طبیبہ حکیمہ طبیبہ دے بس دی گل نہیں ولا میرے ڈولا ولا میرا ڈولا کراں بیٹھی جاری میں مقدی مگاوا میں مقدی مگاوا تجھ دیو بہاری آ میرے ڈولا کراں بیٹھی جاری آ میرے ڈولا کراں بیٹھی جاری بڑی بات یقین جانا تواڈے کول آ کے میرا بڑا ہی دل خوش ہے سبحان اللہ تسی مٹھی دھرتی تے میٹھے لوگ سبحان اللہ تواڈا اخلاص تے مٹھاس تواڈے پیار تے مٹھاس میں کہنا بھی کچھ نہ پوچھو سبحان اللہ نگری خواجہ صاحب کی کیا بات نگری خواجہ صاحب دی تو بس آخری بات ختم ہوئی گل حلیمہ سعدیہ فرماندیاں نے کہ میری بیٹی نے روز حضور کو چک کے نہ باہر لے جانا سبحان اللہ جی میں بہنا نکے نکے ویراں چک کے لے دیا باہر تے دوجیاں سہیلیاں نے بھی آ جانا تے ساریاں آندیاں سن نے میرا ویر بڑا ہی سونا سبحان اللہ میرا ویر ویکھو نہیں بڑا سونا میرا ویر ویکھو بڑا سونا ہے میرے ویر دے ویکھو تے صحیح کڈا سونا تے حلیمہ سعدیہ دی عرض کر دے امی
آپ میری سہیلیاں دیا نے کہ ساڑھے ویر اے بڑے سونے نے تے ماں ذرا میرا مکی ویر محمد دے نہ مینو ذرا اینا دے وہم وک جان میں وخا کے آواں نی سونا کنوں کہندے نے تے سونا کیویں نہ ہو سبحان اللہ سبحان اللہ کیا بات حلیمہ سعدیہ دی مسلمان بیٹی لے کے آئی بار تے ساریاں سہیلیاں نے ویکھیا تے ویکھ کے کیاں دیاں نے چن بن کے چمکے شالا مکی مہمان سوڑا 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 کر بچ آیا یارو عربی سردار سونا سمسکینہ دے کر بچ آیا یارو عربی مہمان سوڑا سمسکینہ دے کر بچ آیا یارو عربی مہمان سوڑا چن بن کے چمکے شالا فرما دیا نے حضور دی آمد تے صرف میری کلی نہیں کائنات تے بہار آیا آپ فرما دیا کہ حضور دی آمد تو پہلے میرے گھر سے کچھ نہیں سی فرمایا کہ خاکے سن تے پتے کھا کے میں گزارا کرنی سا کدی کچھ لبدا سی کھان واسطے کدی نہیں سی لبدا آپ فرمائے تو حضور میرے گھر جلوہ کر ہوئے نے آپ فرما دیا اگے لبدا کچھ نہیں سی میں رو رو کے دعاواں کر دی سی یا اللہ کدی میری غریبی بھی مکے گی کدی میری غربت بھی مکے گی آواز آئی نی حلیمہ پریشان نہ ہو نی آمنہ دے گھر او بیٹا پیدا ہو گیا ہے جدے آن نال تیری کلی دی غریبی نہیں مکے گی زمانے دی غربت مک جائے فرما دیا کہ آمد مصطفیٰ دی وجہ سے فرما میرے گھر کبھی رزق مکیا ہی نہیں میرے گھر کبھی رزق مکیا ہی نہیں میلاد سے دی بڑی برکات میں گھر دے اندر تذکرہ میلاد ہو انشاءاللہ جس نیت نال بھی کرو گے اللہ رنگ لائے گا اللہ رب العزت کی بارگاہ سے دعائے اللہ تعالیٰ تعالیٰ آنا بیٹھنا قبول فرمائے اور ڈاکٹر محمد امین مہتاب صاحب بڑے مجاہد آدمی نے ماشاءاللہ اتنے علماء کرام تشریف فرما میرے تو سینئر نے میرے سر تے تاج نے دعا کہ اللہ تعالیٰ علماء حقہ دا سایہ ساڑھے سارے اندر سر تے تعدیر قیم و دائم فرمائے اور اللہ تعالیٰ عوام آل سنت و تعدیر قیم و دائم فرمائے وآخر دعوانا الحمدللہ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد
بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک تمام حضرات اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم صلوا عليه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولله الحمد
اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد وبارک وسلم۔ یا میرا مولا کریم تیرے پیارے محبوب دی آمد دی خوشی منائی ہوئی ہے، اللہ اپنی بارگاہ قبول فرما۔ سادے مہمان خطیب دور دراز میں سفر کرتے ہیں، حضرت علامہ مولانا شہباز خطابت خطیب العصر قاری خلیل احمد صاحب، اللہ انہیں دے علم عمر برکت عطا فرما۔ میرا مولا کریم نے کو دین مدین دی مزید خدمت دی توفیق عطا فرما۔ سارے محترم پیارے بھائی ڈاکٹر امین مہتاب امین صاحب چودھری صاحب، اللہ انہیں دے پروگرام انتظام دے اہتمام اپنی بارگاہ قبول فرما۔ میرا اللہ تو دلی نہ مالے کی ہر سال محبت نال شوق نال ٹھٹ ٹھٹتے تیرے پیارے محبوب دی آمد دی خوشی منے دن، اللہ انہیں دے گھر خوشحالی عطا فرما، اللہ انہیں رزق برکتہ عطا فرما، اللہ انہیں دی عمر عرج برکتہ عطا فرما، اللہ انہیں دی اولاد سارے خاندان تے خصوصی اپنا فضل و کرم فرما۔ سٹیج ہوتے بہت سارے علماء کرام، محترم حافظ فقیر بھائی سعیدی صاحب اور قاری ایال محمود صاحب، حافظ مطلوب صاحب، جتنا دو صحباب تشریف ہیں، محمد اویس اقبال صاحب، اللہ سب تو قدم قدم دے نیکی عطا فرما۔ یا اللہ جتنا تیرے محبوب دے اشاق پنڈالج موجود ہیں اور تیری بارگاہ ہاتھ اٹھائے ہیں، جتنا لوگ ہاتھ اٹھائے سب دے دل دے نیک تمنا پورے فرما، انہیں دے نیک مقاصد پورے فرما۔ اللہ جو بیمار نے شفا کاملہ عاجل عطا فرما، اللہ بے رزق کو حلال رزق عطا فرما، اللہ بے اولاد کو اولاد نرینہ عطا فرما۔ میرا پیار اپنے پیارے محبوب دے صدقے اپنی شان کریمے دے دوفیر اسانے ملک پاکستان دی خیر فرما۔ اللہ ملک پاکستان کو خوشحالی عطا فرما۔ میرا اللہ اسانے ملک پاکستان کو آمن والے ووٹیں دے اندر نیک قیادت عطا فرما۔ بےمان کرپٹ چور ڈاکوں انہیں حکمرانے کے جرہ سارے ملک کو لٹتے کھا گئے، اللہ انہیں کہنا سب کو نجات عطا فرما۔ میرا مولا کریم تمام حاضرین جو دل کے اندر کوئی تمنا رکھ دیں، کوئی موجہن پریشانیں لاچاریں بیماریں کوئی مسائل، اللہ سب دے مسائل حل فرما، سب کو دنیا آخرت بھلائیاں کامیابی عطا فرما۔ میرا مولا کریم سارے چودھری امین مہتاب صاحب کا یہ انتظام خیرات اپنی بارگاہ قبول فرماتے، انہیں رزق مال کاروبار اولاد گھر رحمت برکت عطا فرما۔ اللہم رب اغفر ورحم انت خیر الراحمین بحرمت سید المرسلین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ مبارک اللہ سے کریم مولا میٹھا مولا سونی محفل کو بارگاہ قبول فرما، ان سونی محفل دے فیض و برکات ساری جماعت نصیب فرما۔ امین مہتاب دے گھر دی خیر فرما، مولا اسا سارے دی خیر فرما، حضور دی ساری امت دی خیر فرما، حضور دی میلاد پر ہر دے گھر دے اندر رحم و کرم فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ صلی اللہ تعالی علی حبیبی محمد وعلى آلہ وصحبہ۔ ترجیح دعا فرمانے سے وسلم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ اے اللہ کریم اس محفل پاک میں قبول فرما، اے اللہ قبول فرما کہ سارے واسطے حضور دی امت واسطے دنیا اندر برکت دا سبب بنا، قبر و حشر اندر ذریعہ نجات بنا۔ اے اللہ کریم اس محلے دے اس علاقے دے جو بھی احباب دنیا تو چلے گئے سارے روحانی سارے ثواب کرنے سب قبول فرما۔ اے اللہ کریم جتنے بھی علماء کرام تشریف فرمانے، جتنے بھی احباب تشریف فرمانے نہ رشتہ دار عزیز و اقرباء دنیا تو چلے گئے، اس محفل پاک دو ثواب بھی سارے ثواب کرنے قبول فرما۔ اے اللہ کریم چودھری امین مہتاب صاحب میرے مالک انہاں دے خاندان دے جو افراد چلے گئے، اے اللہ کریم انہاں دی روح بھی سارے ثواب کرنے قبول فرما۔ اے اللہ کریم جتنے بھی علماء کرام تشریف فرمانے انہیں دے خاندان دے جو افراد چلے گئے سب دلوانی سارے ثواب کرنے قبول فرما۔ اے اللہ کریم اس محفل پاک میں میرے مالک اس محلے والیاں واسطے اس شہر والیاں واسطے دنیا اندر برکت دا سبب بنا، قبر و حشر اندر ذریعہ نجات بنا۔ اے اللہ کریم اپنی رحمتوں دا نزول فرما۔ اے اللہ کریم جتنے بھی ٹی ایل پی دی سیکورٹی
ماشاءاللہ اے اللہ کریم انہاں دے جذبے اندر اور برکتاں عطا فرما آمین اے اللہ کریم انہاں دے رزق اندر فراوانی عطا فرما اے اللہ کریم انہاں دے پر اپنے خاص برکتاں رحمتاں دا نزول فرما اے اللہ کریم اس میلاد پاک کی محفل دا صدقہ ملک پاکستان دے حالات تے رحم فرما آمین اس وطن عزیز نو مہنگائی دے عذاب تو محفوظ فرما اے اللہ جتنے بھی چور کرپٹ حکمران نے میرے مالک انہاں تو اس ملک نو میرے مالک پاک فرما اے اللہ کریم اچھے نیک حکمران عطا فرما اے اللہ کریم میرے فاروق جیسے حاکم عطا اے اللہ کریم اس قوم اچھے نیک حکمران چنن دی توفیق عطا فرما اے اللہ کریم اپنی رحمتاں دا نزول فرما میلاد مصطفیٰ دی محفل دا صدقہ میرے مال جتنے بھی دوست آئے نے سب کے اپنا فضل فرما اے اللہ سب سے صغیرہ کبیرہ گناہوں معاف فرما اے اللہ اس میلاد مصطفیٰ دی محفل دا صدقہ جتنے بھی بے اولاد نے سب نو نیک اولاد عطا فرما جتنے بھی میرے مالک بے اولاد نے نیک صالح اولاد عطا فرما جنہ کو بیٹے انہوں نے بیٹیاں عطا فرما جنہ کو بیٹیاں انہوں نے بیٹے عطا فرما اے اللہ میلاد مصطفیٰ دی محفل دا صدقہ میرے مالک جنہ بیٹیاں لیتیاں دے رشتیاں دے اچھے ثواب نہیں پیدا ہو رہے میرے مالک والدین پریشان نے اللہ انہاں بیٹیاں دے اچھے نصیب اے اللہ اس میلاد مصطفیٰ دی محفل دا صدقہ نصیب اچھا اے اللہ کریم اپنے پیارے محبوب دے توسل نال ہر مسلمان دی تھی بیٹی نے میرے مالک سیدہ زہرا پاک دے کردار جیسا کردار بنان دی توفیق میلاد مصطفیٰ دی محفل دا صدقہ میرے مالک سانو سب خانہ کعبہ شریف مدینہ شریف بار بار حاضر نصیب اے اللہ جتنے بھی محفل اندر بزرگ آدمی بیٹھے سفید داڑیاں اے اللہ صدقہ اپنے پیارے محبوب دا میرے مالک سب سے فضل اے اللہ حضور دے امت دے جتنے بھی سرکار دے غلام نے سب سے فضل یا الہی خار ہیں بدکار ہیں ڈوبے ہوئے ذلت میں ہیں خواہ کچھ بھی ہیں مولا لیکن تیرے پیارے محبوب کی امت سے یا الہی اسیاں سے کبھی ہم نے کنارہ نہ کیا پر میرے مالک تو نے دل ازردہ ہمارا نہ کیا خدایا بحق محمد رسول دعا ہم گناہ گاروں کی کر خدایا بحق بنی فاطمہ کے بر قول ایمان کنی خاتمہ دعوت امرت کنی ور قبول منو دست دامان آل رسول وصلی اللہ تعالی علی حبیب خیر خلق محمد وعلى آله وصحبه اجمعین برحمتک یا رحمت